جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا میرے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا گل مک گئی جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا میرے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا پھرن پیر جگ تھے جویں برساتی نے ڈڈیاں دعوے گزارا تے پگان وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا میرے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اللہ اللہ فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ